ونو شیخ عبدالستار مروت پاک کلی قرآن کلی دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کلی دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کلی دے شیخ عبدالستار مروت پاک کلی قرآن کلی دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کلی دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کلی دے ونو فکر دا دیوبند یہ پرگ رگ کی گرزی دلے دے پا علمی تورا ہر باطل نصر وحلے دے حسن دا قرآن دے تمامی دنیا من لے دے حسن دا قرآن دے تمامی دنیا من لے دے خرم قسم پداسی انسانانو جیہن کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے شیخ عبدالستار مروت پا کلی قرآن کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے تقریر تحریر دسو تدریس پا افتخار کرے دا دین اسلام صحیح خدمت پا ہر دیار کرے ونو دی فخر ہمیش لد دیوبند پا یو داستار کرے دی فخر ہمیش لد دیوبند پا یو داستار کرے دغا دا مروت ننگیال برد میدان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے شیخ عبدالستار مروت پاک کلی قرآن کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے دقائق سنن شرح دا دوی دلاس یادگار بوی شیخ الحدیث شیخ التفسیر علمی وقار بوی ونو مرکزی دار القرى بحر العلوم داستار بوی مرکزی دار القرى بحر العلوم داستار بوی اس پیوی نم جامع علوم القرآن کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے شیخ عبدالستار مروت پاک کلی قرآن کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے ونو اس پا مظاہر علوم دے دین خدمت کوي بل پال مینار دوی د ذهنونو تربیت کوي ونو پی ټی وی نشنل په خبر نیوز هم خطابت کوي پی ټی وی نشنل په خبر نیوز هم خطابت کوي مدانی مسجد په اصول قرآن کھلے دے فیستینا خوریگی د دیوبند په فیضان کھلے دے فیستینا خوریگی د دیوبند پا فیضان کھلے دے شیخ عبدالستار مروت پاک کلی قرآن کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے اتحاد اللہ ما دا گل بہر سر خیلو سی دے دا قربانی پا ہر میدان باندی قلیلو سی ونو دے دا برحان نسل دا پارا بابیلو سی دے دا برحان نسل دا پارا بابیلو سی دے پقبل قائد جمعیت فضل و رحمان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے شیخ عبدالستار مروت پاک کلی قرآن کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے فیستینا خوریگی دا دیوبند پا فیضان کھلے دے وائی فاروقی احسان اللہ ورطا سکن